ٹبر تو پہچان دا نہیں سی، ٹبر تو خاندان، ٹبر تو پہچان دا نہیں سی، وہ نبیاں دے سلطان دا نہیں سی، ٹبر تو پہچان دا نہیں سی، نبیاں دے سلطان دا نہیں سی، لانتی نہیں تو ہو رہی شائیں اصغر تیرے ہان دا نہیں سی، لانتی نہیں تو ہو رہی شائیں اصغر تیرے ہان دا نہیں سی۔ وہ نیزے اتے ٹنگ چھڑیا جے، نیزے اتے ٹنگ چھڑیا جے، اے رتبہ قرآن دا نہیں سی۔ اور شام والے دربار دا یارو جدو کٹیا موڑ سجا دے، اتو بارش ٹھے پی پتھران دی تے گھبرا گئے پردہ دارے، تے بی بی سکینہ پوچھ دیئے اپی زینب کو اجی کتنے کو پت دربارے ماں اصغر دی ٹور نہیں سکتی ڈاڑی رات دی ہوئی بات رہا ہوں گڑے سامنے خطیب اہل بیت، خطیب قرآن پیر سید امجد منی شاہ صاحب کاظمی الازری زیب سجادہ نشین آستان رہی بیکی شریف عطا فرمائیں۔ نعرہ کا جواب دیو، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، دورے ہاتھوں کے کل ایمان، نعرہ حیدری، نعرہ حیدری۔ یار برائے مہربانی اسپیل آلے ہوں بات کر دے وہ کون 2 منٹ میں کوئی فرق نہیں پڑنا ہے، بعد جا پی لے سن